الرغائب تجدہ عونا لکا فی النوائب کل ہم وغم سینجلی بعلی اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ سارے دن دی عبادت دی قبولیت دی خاطر جتنے بیٹھے ہو صلوات مل کے بلند آواز میں کافی ہو جتنے ہو اپنے مرحومین اور اس گھر دے جمیع مرحومین تواڈے اس علاقے دے جتنے مومنین اور مومنات دنیا چھوڑ گئے سارے دے درجات دی بلندی دی خاطر امام حسین دی کریمہ مادی ذات تے جتنا ہو سکے اتنی بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات اللہم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین ابی القاسم محمد لعنت اللہ علی اعدائہم اجمعین اما بعد فقد قال الرحمن فی القرآن بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ تانوں کوئی گل بھول جائے تو تسی سجیاں کھبیاں تے پوچھ لیندے ہو، درود بھول گیا ہوئے تو ایک دوے تو پوچھ کے پڑھو پڑھو تو صحیح۔ صلی اللہ خداوند کریم سارے دن دی عبادت قبول فرمائے۔ دعا دا ویلا جی، جڑے بچ گئے ہو جڑے ٹر گئے اللہ سارے دی عبادت دا عظیم اجر عطا فرمائے۔ بانیان مجلس میرے بھائیاں دی توفیقات بے نیاز اللہ اس تو زیادہ اضافہ فرمائے۔ اس گھر نو تواڈیاں گھراں نو خدا حاسدین تے ظالمین دے شر تو محفوظ فرما۔ جے سمجھو کہ ضرورت ہے تو پھر آمین آکھنا۔ خدایا انہاں ساریاں نو امام حسین دی قبر دا زوار بنا۔ موت تو بعد امام حسین دی شفاعت نصیب فرما۔ جس دعا دی ہر دعا تو زیادہ اور ہر دعا تو پہلے ضرورت ہے، تیرے دربار ساڑے ہاتھ ہیں خالی، خالی ٹر جان تو تیری شان دے خلاف ہے۔ تو آپ دیں جو بندے انج کرن مینو خالی ٹر دیں شرم آندی ہے۔ ساڑی اکوئی دعا ہر دعا تو اہم دعا، خدایا ساڑے امام نو اذن ظہور عطا فرما۔ یقیناً تھکے بیٹھے ہو، کوئی جبر بھی کسی تے نہیں ہے،
ان دعاواں دی قبولیت دی خاطر امام حسین دی ذات تے ایک صلوات بلند آواز نال جاگ کے پڑھو اللہم صلی علی محمد۔ اشارے ان پتہ جو میں اس ویلے ہی پڑھدا، ٹھیک ہے جی، تے میرے واسطے تھوڑے جے مولا دے عزادار بچ جاندے، کچھ سننا چاہو تو میں کچھ پڑھ لینا جی، چاہو تو میں پڑھنا تھوڑا جا۔ میں چونکہ رجب دی 21 تاریخ ہے، ٹھیک ہے جی، میں اس رجب دیاں کو تانوں 2-4 گلاں سنانا چاہوں۔ یہ رجب وہ عزت والا مہینہ ہے کہ اس مہینے چ پہلا لفظ سننا جی ممکن ہے کسی چہرے تے مسکراہٹ آ جائے۔ اس رجب دے مہینے دے وچ 2 محمد دنیا تے آئے تے 2 علی دنیا تے آئے۔ سبحان اللہ جی، ایڈے تھکے اتنا سونا بول پہ ہو تو کافی ہے جی۔ 2 محمد بھی اس مہینے چاہے جی، تو 2 علی بھی اس مہینے چاہے۔ ہن میں 2 محمد دی بھی گل کرنی ہے تو 2 علیاں دی بھی گل کرنی سننی جی۔ امانت بن کے بیٹھے نہ رویا بھائی چلو ایک جا مال کے بیٹھے ہوئے تھوڑا جہا جیویں مریں سبحان اللہ کچھ آدھے رویا ہے۔ اب میں نے بھی حوصلہ رہے جو میں جو 4 گھنٹے دا 5 دا سفر کر رہے ہیں تو چلو دعا تا لب جائے کسی کو۔ پہلا محمد جڑا اس مہینے چ آیا تے اس مہینے دی پہلی تاریخ چ آیا، 1 رجب 57 ہجری مولا سجاد دے گھر تھوڑے 5ویں امام دی آمد ہوئی۔ 1 رجب دی گل پھر شبان تک ہے نا جی، رجب دا مہینہ ہائی، تاریخ دی 1 آئی، ہجری ہائی 57، شہر ہائی مدینے دا، گھر ہائی میرے چوتھے امام دا، آیا میرا 5واں امام۔ سمجھ آ گئی جی؟ اتنا عزت والا امام، نام انہاں دا محمد، لقب انہاں دا باقر، اور یہ باقر دا جڑا لقب ہے یہ رسول دیتا ہے۔ اجا سرکار دنیا تے کوئی نہ آئے کہ رسول نے فرمایا ہی کہ میرا بیٹا باقر العلوم ہو سی۔ باقر دا مطلب ہے چیرنے پھاڑنے والا، اور باقر العلوم اس واسطے حضور فرمایا کہ میرا وہ بیٹا علم کے سینے کو ایسے چیر ڈالے گا جیسے ہل زمین کے سینے کو چیر ڈالتا۔ یا مجلس وہ پڑھ جائے چلو جڑی تھوڑی یاد رہ جائے، ٹھیک ہے جی۔ اور اس امام دی جڑی والدہ ہے تھوڑے علم چوسی پھر بھی تھوڑا جانا بچے چپ کرا دے وے جی، بی بیوں نہ بچیاں بہا دے ہو۔ اس امام دی جو والدہ ہے نا جی، 5ویں امام دی والدہ، وہ دا تعارف کرواواں، تعارف کرو۔ او بی بی ہے کہ جس دا دادا بھی امام آئی، پہلے لفظ چپ کر گئے ہو پھر اگلا لفظ آکھ لینا، جس دا بابا بھی امام آئی، ایک لفظ ہو رہا آکھ لینا، جس دا چاچا بھی امام آئی، جس دا شوہر بھی امام آئی، جس دا پتر بھی امام آئی، تو جس دا پوترا بھی امام آئی۔ یا علی یا علی، سبحان اللہ۔ مولا باقر دی والدہ، دادا امام، دادے دا نام ہے علی، بابا امام، بابے دا نام ہے امام حسن، چچا امام، چچے دا نام حسین، شوہر امام، انہاں دا نام مولا سجاد، پھر بیٹا امام، وہ میرے 5ویں امام باقر، پھر پوترا امام، وہ میرا 6واں امام جعفر صادق۔ سمجھ آ گئی جی؟ ٹھیک ہے، اے اس بی بی دا تعارف۔ ہون میں تو انہوں ایک گل مولا باقر دی سنا دے، سناواں۔
ایک بندہ شام دا رہن اللہ سرکار باقر کو لایا مدینے، وقت ایڈا ہے کوئی نہیں، جلدی جلدی پڑھا ڈیر سارا اٹھ نہ جامن میں اگے اگے ادے تگے ٹر گئے بسم اللہ سے یہ تو میں جان کے نہ آخیا متا اٹھی نہ جامن بیٹھے راسے میں میری اس گل تو بعد یہ گل جان کے کری جاندی ہے اسی جاگ کے رہے سی شہیاں اسی آدھے آخری جملہ تے آخری جملہ آخری کر کے اسا 20-25 منٹ پڑھ لیں کوئی تھوڑی جی چہرے تے تم مسکراہٹ لے آؤ شام دا رہن والا بندہ مولا باقر کو لایا مدینے آیا اس آخیا مولا جڑا میرا پیو آئی نا تہاڈا دشمن آئی امیر بھی بہوا پر میں تانوں مندا میرے دل تہاڈی محبت بھی ہے مودت بھی ہے تہاڈی ولایت بھی ہے ابا میرا جڑا ہے نا وہ تہاڈی دشمنی دی وجہ تو اپنا سارا خزانہ زمین کدائیں دب کے مر گئے او تہاڈی دشمنی رکھدائی او دی وجہ تو ہر شے دب کے مر گیا مینوں اس کھ نہیں دیتا تو میں تہاڈے کولوں پوچھن آیا مینوں دسو جو او خزانہ ہے کتھے میں نہیں پتا سارے دن کسی نے داد دیتی ہے یا نہیں دیتی مینوں اس جملے تے ضرور مل جائے گی تواڈے پنجویں امام فرمایا میں دساں یا تیرا پیو آپ آ کے دس چھوڑے یا علی یا علی میں دساں یا تیرا پیو آپ آ دسے اوسا کیا تساں تا داسی دے سو امام جو ہو امام تو ہر گل جان دے نا بیٹا بہ جا تساں تے داسی دے سو مولا میں چاہنا ابا جی آپ آویں آپ دسے ایک تو یہ پتہ لگ ویسی جو خزانہ کتھا ہے تو دعا یہ بھی پتہ لگ ویسی وے آج کل طبیعت دا کے حال ہے سن دے پے ہو نا جی مولا نے ایک کاغذ دے اتے نا انہوں رکا لکھ کے دیتا مولا فرمیدن مدینے تو باہر لگا وائیں ایک ٹبے تے کھڑا تھی وائیں اگوں ایک بندہ آسی حکم ایڈا رکا دے میں تو انہوں آکھے میں پنجویں امام دا قاصد لو جی گل لمبی نہ ہو جا جی قاصد بن کے امام دا یہ چلا گیا ٹبے تے رکا لے کے کھلوتا ہے اگوں ایک بندہ آیا اسا کیا رکا دے سننا جی اس رکا دیتا اسا کیا ابے کو مل نہیں سکیا کہ روک میں گہنا دا ہونے حیران ہو ویسو یا پریشان ہو جیسو میں نہیں پتا میرا خیال ہے حیران ہو پریشان دو میں ہو جیسو او جدہ واپس آیا نا جی او بندہ 10 منٹ بعد او دے ہاتھ تے رسی ہوئے تے پچھو کتا ہوئے جڑے نہیں بولے میں تو انہوں داد دینا جی میں گھارج کھڑن میں تے کڑی کو تواڈے کولو داد لے کے واسطے آیا تے صرف دعا واسطے کھلوتا تے دعا دے کے مجلس مکتا اندے پہ جی ہاتھ تے رسی تے پیچھے کتا ہے اینج چھکتا لگا ہے او سا کہ آؤ جی ملاقات کرو او سا کیا میں اپنے ابے نو ملنا ہے تو کتا لے کے او سا کہ ایو یہی تھوڑی تھوڑی مسکراہٹ آویں لگ گئی ہے ایتھے علی دے فضائل سن کے ٹھڈ پوے تاں چہرے تے مسکراہٹ آندی او سکے ایو یہی کوئی ذاکری علی گل نہیں کتاب تے روایت دا فکرہ کھڑا پڑدا او سکے میری گل تے یقینی تے آپ پوچھ لے ہن او بیٹھا کتے دے سامنے اونوں عربی چا دے انت ابی کیا میرا او پیو تو ہے اللہ فوراً کتے نو بولن دی طاقت دیتی او سکے ہاں میں ہی ہاں تیرا او بدبخت پیو او ساکیا میں تین انسانی شکل دب کیا یہ تیری حالت کیوں بدل گئی او ساکیا اے علی دی دشمنی دی سزا ہے بولو حیدری اللہ اکبر او ساکیا اے ہے علی دی دشمنی دی سزا سمجھ آئی جے جی لو جی انہیں ایک گل میں مولا باقر دی کر لی مولا دی آمد ہوئی ہے یکم رجب بھائی شبان موڑا دیو یکم رجب شبان تگوں ہے نا جی یکم رجب ہوئی ہے 5ویں امام دی آمد ایک ایک فکرہ پڑھنے
ہون پڑھدا جی دوسرے امام دی گل کیڑے جڑے 5 رجب دنیا تے آئے او ہیں تواڈے 10ویں امام نا کیے جی آئے ساڈا حال ہے میں 10ویں امام دا نام پوچھیا تے او چپ کر ہن گنیا جے تاں دے نے چایا جے حضرت امام علی نکی علیہ السلام مولا دی ذات تے صلوات سارے صاحبان پڑھو مولا تو ناجر دے یہ میں بار بار دہرایا اس واسطے بچے نے ذہن وچ رہ جان چیزاں یہ بنیادی چیزاں نے جڑیاں سانو ہر ویلے یاد ہونیاں چاہیے بس جلدی جلدی بندہ جلدی پوچھے تو نہیں پتہ لگتا 9ویں امام کڑے تے 10ویں امام کڑے ہر چیز ایتھے یاد ہونی چاہیے بندہ ساڈی اساس جو اے ہے تے او وی سانو یاد نہ رہے تے کیا فائدہ امام علی نقی دے دربار وچ پہنچے تے اوتھے ایک ہندوستان تو جادوگر آیا ہویا جادو وہ جادو مولا کوئی پرواہ ہی نہیں کیتی کہ بیٹھک کردا ہے تے کہ نہیں کردا مولا انہوں ویکھیا ہی نہیں اس مولا دا چہرہ ویکھیا تواڈے 10ویں امام دا تے اس آکھیا بھی یہ ایک بندہ ہے جڑا میری جادو تے کوئی توجہ ہی نہیں کردا اس تواڈے امام تے طنز کیتا وے مینوں لگدا ہے تو کو بھوک لگی پھر اس دیوار تے ڈٹھا اتنے کلین دے اتنے 2 روٹیاں دی تصویر بنی ہوئی ہے اسے جادوگر نے انہاں روٹیاں تے جادو کیتا تے اصلی بنا کے اس امام دے اگوں چ رکھیاں سمجھ آندی پئی جے جس لئے اصلی تصویراں چوں اس بنائی نا روٹی تے امام دے اگوں چ رکھی اسا کیا بھوک لگی جے تے کھا لو کوئی تو لطف لے گا جس لئے اسے اے حرکت کیتی ہے ہون جلال خدا نو جلال آ گیا چلو شکر ہے کوئی قدردان بیٹھن جی لفظ سمجھنا لے جلال خدا نو جلال ہے اے لفظ سمجھ جاؤ گے تو اگلی گل اتھے مک جائے گی پھر اگلی امام دی گل کردہ امام علی نقی علیہ السلام بیٹھے ہیں ایک قالین دے اتے جے سمجھ جاؤ گے چہرے تے مسکراہٹ آ جائے گی تے مولا دے جس پاسے پیران پیران لے پاسے قالین دے اتے بنی ہوئی ایک شیر دی تصویر مل کے بولو یا وہ ایک شیر دی تصویر بنی ہوئی آئی اس اے حرکت کی تھی امام اپنا سجا قدم اٹھا کے اس تصویر دے اتے رکھے تے مولا نے مسکرا کے فرمایا اے میڈے تے تند بیٹھا کر دے تے تو اجاں چپ کر کے لے دے یا لیا بس امام دی جو گل مکی تے او دھاگیاں چ جان آون شروع ہوئی پھر دھاگیاں چ اصلی شیر بن کے باہر نکلیا مولا کے حکم ہے امام فرمائے اس نو کھا اس چمڑ این کھادا جی میں کدی ہائی نہیں اس تو پھر ان مقایا نا جی میں کدی اتھے شائی کوئی جلے شیر اس نو کھا پی گیا تو اس لئے توڑے امام نے متوکل دی اکھے چکھ پا کے فرمایا سا کو مجبور نہ سمجھ اسا مختار ہیں اسا جو چاہوں کر سکتا بھرے دربار جدہ بیستی تھی گئی تے امام چلے گئے گھر تے متوکل اپنے دربانہ کو آکھیا وے کل جدہ اے میرے دربار چاہوے نا تے یہ جڑے دربار دے دروازے دے پردے لٹکے کھڑے نا کوئی پردے نہ ہٹاوے کوئی لطف آندہ پہ جائے کوئی پردے نہ ہٹاوے تے اے پردے آپ ہٹا کے اندر آ یعنی انہوں پروٹوکول عزت دین دی کوئی لوڑ نہیں بھرے دربار چ میری بزتی کر گئے آرام نال گل کراں اوشا کہ کوئی پردے نہ ہٹاوے دعا دہاڑا میرا 10واں امام جس لئے دربار دے دروازے تے پہنچا تو دربانہ اینج پچھوں ہاتھ چ بدے بھئی اگر پردے ہٹائے تو بادشاہ سزا دے سی انہاں ہاتھ چ بدے امام مسکرائے مولا دا مسکرانا ہی کہ ہوا چلی ادھا پردہ اینج اٹھ گیا تو اسے گال پی گئے ہو جی یا علی ادھا پردہ این اٹھیا تے ادھا پردہ این اٹھیا تے امام بچوں نکل کے دربار چاہے اور تو ادھا امام نے دشمن دی اکھ پا کے فرمایا متوکل تو اپنی رعایا کو روک سکتا ہے میڈی رعایا کو نہیں روک سکتا تو اپنی رعایا کو تو روک سکتا ہے تو میڈی رعایا کو نہیں روک سکتا اے دربان تیڈی رعایا نے اے ہوا میڈی رعایا
یہ عقیدہ ہے تھوڑا؟ اہل بیت اللہ دے حکم نال کائنات دی ہر شے تے تصرف رکھ دے ہیں، یعنی جو چاہیں حکم خدا نال کر سکتے۔ یہ ایک گل ہونے اس امام دی بھی ہو گئی، تھوڑا جا وقت ہی میں سے ایک گل کردہ ہوں۔ پہلے کی تھی یکم رجب مولا باقر دی، پھر ہون کی تھی 5 رجب سرکار امام علی نے کی تھی، ہون پڑھدا 10 رجب۔ 10 رجب ہیں توڑے 9ویں امام دی آمد، حضرت امام محمد تقی علیہ السلام۔ ہوں تسی چپ کر گئے ہو، ویسے معصوم دا نہ آوے تو درود پڑھنا چاہیے، صلی علی محمد وآل محمد وجہ۔ اس امام دی بھی ایک گل سنا دے جی، میں تو انہوں سارا رجب کھڑا سنے، پورا رجب پڑھدا کھڑوتا۔ 5 سال دا ہے میرا مولا بھائی جان، 5 سال دا مولا۔ مولا کھڑن بغداد دی ایک گلی ہے، تے عمر کتنی ہے؟ 5 سال۔ بچیو او کرما لو، موبائل بند چیک کرو، مجلس سنو میرا بیٹا۔ 5 سال دا میرا مولا بغداد دی گلی اچ کھڑن، نال کھیڑ دے پین نکے نکے بال۔ تے ایک گل یاد رکھے، ساڈے امامہ دی جڑی کھیڑ ہے او دنیا دار والے بچیاں دی کھیڑ نہیں، ساڈا امام دنیا دار بچیاں دی کھیڑ نہیں کھیڑدا۔ ہاں اگر ایک کھیلن تے آ جان تو پھر یا کسی دی نماز ٹھیک کروا چھڑ دین، یا کسی دا وضو ٹھیک کروا دیتا، یا کسی بھٹکے ہنو صراط مستقیم تے لے، یا کسی نو پابند شریعت کر دیتا۔ ساڈا امام ہے دنیا دار بچیاں دی کھیل کھیلدا ہی نہیں۔ وہ بچے کھیڑ دے پین تے مولا بغداد دی گلی وچ کھڑن، پچھتائے گا بندہ جڑا اس ویل تائیں بھی بیٹھا رہا تے اپنے امام دی فضیلت سن کے بھی دعا نہ کر سکیا۔ جب کسے شور مچایا راہ چھڑ دیو بادشاہ پی آندا ہے، راہ چھڑو بادشاہ پی آندا۔ تھوڑے ہی بندے سمجھو گے تاں بھی کافی ہے۔ بادشاہ دے آمر دی اطلاع سن کے جڑے بچے ہن او بھج گئے، بھئی جڑے بچے ہیں بچے بھج گئے، امام کھڑن، سمجھ آندی پئی، مولا کھڑن، بال بھج گئے۔ ہن او جڑا آندا پیا بادشاہ اس ویکھیا بھی باقی بال تے ٹر گئے تے ایک بچہ کھڑا ہے۔ امام کھڑے ہیں، او جڑا گھوڑے تے بیٹھا بالکل مولا دے قریب آ گیا۔ اس تواڈے امام نال ایک گل کیتی ہے، مولا دا جواب سنیا۔ او سا کیا اے بھج گئے تساں کیوں نہیں بھجے؟ انہوں پتہ نہیں کون ہے، تو انہوں پتہ ہے۔ او سا کیا او بھج گئے تساں کیوں نہیں بھجے؟ بغداد دی گلی ہے میرے 5 سال دے امام نے فرمایا میں 3 وجہ تو نہیں بھجیا۔ داد بچ گئی تو جا کے قلعہ زمین دا نہیں لے لینا، داد اہل بیت واسطے ہی ہے۔ او سا کہ کیوں؟ فرمایا 3 وجہ تو نہیں بھجیا۔ او سا کہ کیڑیاں 3 وجہ؟ امام فرمایا پہلی وجہ میں فرار دا بیٹا نہیں، میں قرار دا بیٹا ہاں۔ یا علی میں فرار دا بیٹا نہیں، میں قرار دا بیٹا۔ او سا کہ دوسری وجہ؟ فرمایا راہ تنگ ہوندا تیری سواری نہ گزر سکتی ہوندی تے ول پیچھے ہٹدا، راہ کھلا وانج دے ویندا بیٹھے ہو صحیح۔ او سا کہ تیسری وجہ؟ امام فرمایا 3 وجہ اے ہے جو اس وقت مینوں تیرے کولو کوئی خوف کوئی نہیں، بتائیں کوئی ظلم کرنا ہوندا تے ول پیچھے ہٹدا، خوف ہے کوئی نہ، راہ تنگ کوئی نہیں، بھجن والے گھر نال تعلق کوئی جدے ویندا پے ونج۔ او ویندا پی آئی شکار کھیڈن واسطے، اے ہاتھ تے باز بیٹھا ہویا، منزل مقصود تے ونج کے اس باز چھوڑیا، باز اڈیا، بدلہ چ کیا 10-15 منٹ بعد جدا پیچھے ہٹ کے دی ہاتھ تے بیٹھا تے باز دی چونج چائی مچھی دا ایک نکا جہا بچہ، اساں اپنی پنجابی سرائکی جو پونگا تے پونگا جی، او پونگا جی او دی چونج چا
یہ ہوں پریشان ہو گیا بھئی اتنے تو دریا ہی کوئی نہیں، کوئی سمندر کوئی نہیں، یہ پونگا اتو کدو ناپ کے لائے؟ وہ چونج جو پونگا کٹ کے جیب چپایا سو تو اپنے آپ نو دیکھا ہے مولوی تو پوچھا بھائی جان سوندے بہن دے ہو سکے کہیں تو پوچھتا کہ مولوی تو وانج پوچھا بھی کہ معاملہ ہے اتو کدے نہ دریا نہ سمندر نہ ندی نہ نالا تے اتو کدو ہوں اس سونا لفظ کے تو سناوا مولوی دا خیال ذہن وچ رکھ کے پیچھا ہٹیا تے تقدیر اتھوں گزاریا جتھے مولا کھڑے آ یار جائیں جاتے مولا کھڑے ہیں تقدیر اتھوں گزاریا بچے وہ جڑے بچے کے کھیڑ دے پہ انہوں وال بھج گئے تے امام وال کھڑے وہ ہون گھوڑے تو لایا تو اڈے امام کل جا بیٹھا اسا کیا نہ پہلے بھجے نہ ہون بھجے ہو کون کوج تدسو تسی کون ہو بغداد دی گلی کھلو کے میرے امام فرمایا محمد تے علی دے علم دا وارث ہاں محمد تے علی دے علم دا وارث ہاں او سا کہ علی فرمایا ہاں سکے او نجف والے فرمایا ہاں او سکے او تادے ہوندے ہیں میں زمین دے رحمت ہوں عرشان دے راہ بہتر جاندہ امام فرمایا بالکل او سکے جے تسی انہاں دے علم دے وارث دے دا مطلب ہے تواڈے کول بھی اتنا علم ہے مولا فرمایا بالکل ہے او سکے کوئی ادوں تے ادوں دیاں گلاں جان دے ہو میں گیٹ بند کرا کے بھائی رکھ سا اتھانو کوئی ادوں ادوں دی خبراں جان ہوں گھما پھرا کے لئی آندا اتھے مولا فرمائے جو پوچھنا ہی پوچھ اس جیب وچ ہاتھ پایا تے ہاں جی ہاتھ پا کے اینج مٹھی بند کر کے تے ول دسو اے وچ کے سن دے پے تسی سن دے پے ہو اے دسو میری مٹھی وچ کے اگوں تواڈے امام 5 سال دے ہیں امام بھی سیدھا انج نہیں دسیا جو تیری مٹھی وچ کی علی دے پتر نے فضاحت دا دریا بہا چھوڑیا ایک ایک لفظ آرام نال پڑھساں تاکہ میرا کوئی لفظ ضائع نہ ہوئے تے ہر لفظ تے تانوں ٹھنڈک محسوس ہو او سکیا دسو نا میری مٹھی وچ کیا ہے تواڈے امام نے فرمایا اللہ کائنات دی خوبصورتی واسطے زمین وچ سمندرا کو پیدا کیتا اس لفظ دی قدر تسی نہیں کر سکے پھر امام فرمایا سمندر دی خوبصورتی واسطے اللہ اون دے وچ چھوٹیاں چھوٹیاں مچھلیاں کو پیدا کیتا پھر امام فرمایا جدہ مون سون دیا ہواواں چل دیاں تو ہواواں سمندرہ دریاواں دے پانیاں نال ٹکرام دیاں تو انہاں ہواواں دے نال مچھیاں دے نکے نکے پونگ بھی اڑ دے بدلچ لگے ویندے اتھے آکے تواڈے امام نے فرمایا پھر دنیا دا بادشاہ شکار کھیڈن واسطے گھر تو باہر نکل آندے او اپنا باد چھوڑ دیندے تے باد اڑ کے بدلچ لگا ویندے تے اتھوں مچھی دا پونگ نپ کے واپس آندے تے امام نے فرمایا اس وقت تو اسی مچھلی دے بچے نو اپنی مٹھی اج بند کر کے بازار کھڑا ہے تو میرا امتحان کھڑا کے نہ یا سبحان اللہ امام امام ہے چاہے وہ ایک دن دا بھی ہو ساڑھا کوئی امام تو نہیں آتے نہیں پڑھیا ساڑھا امام اتھو پڑھ کے ہے جتنا علم صلاح کل شین قدیر دا اللہ نے اپنے علم دا مظہر بنا کے محمد و اہل بیت محمد نو بھیجے سمجھ آ رہی جی آخری فکرہ تے جملہ ایک مذہب دا پڑھیا جی اور امام دے اسے علم تو متاثر ہو کے اس نے مولا نو دھی دا رشتہ دیتا سمجھ آئی جے صحیح جا کے علماء تو پوچھے ہے یہ دی دھی جڑی آئی وہ امام دی قاتلہ بھی بنی آئی اس مولا کو زہر دیتی ہے لیکن دیتا اس رشتہ مولا دا ایا علم بیکھے وہ بات ایک مناظرہ ہویا تو امام پھر وہ مناظرہ جتے تو اس دھی دا رشتہ دیتا یکم رجب مولا باقر دی گل ہو گئی جی 5 رجب مولا علی نقی علیہ السلام دی گل ہو گئی جی 10 رجب مولا تقی علیہ السلام دی گل ہو گئی 3 مناسبت بعد چوتھی گل نہ کراں تو مجلس پوری نہیں ہوندی 10 رجب تو بعد پھر آئیے سب تو وڈی خوشی 13 رجب دو بندے بسم اللہ کیتا میرا خیال ہے جڑا 13 رجب تے غدیر دا نام سن کے نہیں مسکرا سکدا انہوں شیعہ صدان دا حق کوئی نہیں
جڑا مولا دی آمد تے یا غدیر سرکار دی ولایت دے اعلان تے بھی نہیں ہس سکدا مسکرا سکدا شالا بھائی کدی خوش نہ ہوئے سچی گل پہ کردا جنوں علی دی خوشی نہیں انہوں اپنی بھی خوشی نہیں ہو سکتی 13 رجب نو سرکار امیر دی آمد ہوئی ہے کعبے چ کتھے ہوئی ہے جی کعبے اچھا مولا دی آمد کعبے چ ہوئی تو بعض سنی ساڈے بھائیاں بھی آکھیا بھی علی دا کعبے جانا فضیلت والی تے گل ہے ہی کوئی نہیں کیویں نہ علی دے فضائل لکان دی کوشش کی میں 13 رجب نہیں ایک جملہ ذہن چ آ گیا پڑھدا انہاں آکھیا مولا دا آنا شبلی نعمانی بہت بڑے عالم ہیں انہاں بھی آکھیا علی دا کعبے جانا فضیلت ہے کوئی شبلی نعمانی ایک کتاب لکھی تو لکھ دے وچ ایک جنگ دی گل کیتی انہیں جنگ دا نام میں نہیں چاہندا سمجھ تسی آپ جاؤ گے ایو جی گلاں ساڈی قوم نو جلدی سمجھ آ جاندیاں او جنگ دی ایک گل کیتی تے وچ انہاں لکھیا بھج تگے ان پر آپ نن بھجے گھوڑا لے کے بھجے آنے نہ انہاں کسی دا نام لکھیا میں بھی انجے کسی شریف بندے دا نام نہیں چاہندا وہ جنگ لکھی انہوں نے کیا بھج گیا نا تھوڑی کے صلاح ہے ویڈیو چل دی پئی ہے تو میں نہ چاہ کے پرچہ کرا کھلو بھج گیا نا اگوں نہ کیا آپ نہ بھجے گھوڑا لے کے بھج گیا آپ نہ بھجے جی ہاں بات تھریشر چاہے کنک دی تباہی کرا چھڈو تو زبان آپ نین بھجے ایک واری میرے نال سوزی بن کے جواب دو آپ تے گھوڑا لے کے بھجو ساڈے کالے میں دین انو گزر گئے اللہ انہاں دے درجات بلند کرے مولانا اسماعیل دیوبندی صاحب انہاں دا دورہ تے انہاں انہاں جا کے آکھیا بھی ہے تسی لکھیا بھج گیا انہاں کہا جی ہاں انہاں کہا اے بھی آپ ہی لکھے دے بھی آپ نین بھجے گھوڑا لے بھجیا گھر دے ویندے ہیں تائیں تون لطف نہ آیا میرے اتھے آن دا فائدہ کوئی نہیں انہاں کہا اے بھی میں لکھیا تو اسماعیل آکھیا پھر ایک گال دا جواب تا دے جس کو لوگ گھوڑا نہیں سنبھالیا گیا او دین کی میں سنبھال سکتا ای انہاں بھی لکھ دیتا علی دا کعبے چانا فضیلت کوئی اتفاق اور 13 رجب کو تسی سخت پڑھ دے پہ اور سختاں والا ٹائم گزر گیا ہے 13 رجب کو علی کو کون جانے گا کہاں یہ فیصلہ ہوگا علی کیا ہے علی جانے علی کو ہی پتا ہوگا عبادت میں علی آئے تو کہتے ہو یہ باطل ہے علی کعبے میں آیا ہے بتا کعبے کا کیا ہوگا دنیا اگر مولا علی دی ولایت تسلیم کر دی دنیا اگر اس گھر دے فضائل من جاندی ایک قوم روز مجلس جا کے بی بی دی چادر نو نہ روے آ لوگاں علی دی ولایت تسلیم نہ کیتی کر لیندے کدی ماما بہنا لے کے اس ویلے تائیں غریب دی غربت تے نہ رویا شام دا ویلے شام ہو گئی اسے ویلے دی ایک گل کردا میں صدقے جاواں سارا دن امام حسین دے عزت دار مداح پڑھ دے رہے عزت دار بن کے بیٹھے رہے سن دے رہے ممکن ہے کسی دے ایک آنسو میرے نصیب دا بھی ہوئے اسے ویلے دی ایک گل ایک وین کربلا دا میدان غریب حسین دے قتل تو بعد ایو ویلا ایک ظالم نے رسول دی دھی دے خیمے والے پاسے ہاتھ ودھا کے آکھے لٹ لو ادا غازی کوئی نہیں رہا
میں صدقے جاواں اس ویلے غریباں دی دکھاں تروڑ لے لٹ لو انہاں دے مان مک گئے انہاں دے چھوڑا وینا لا بولو کوئی نہیں اس ویلے تائیں بیٹھو ایک آنسو دی بس کوشش کر ایک آ جائے شام چوائی بی بی راضی ہو تسی 2 میل تے لگے ویسو یا کوئی 5 دا تے لگا ویسی ہوں ویکھو نا وہ بھی تے اس ویلے تائیں بیٹھی ہے جائیں دھی نو لے کے شام جانا ہے چلو تواڈی ساڈی اکھ دا آنسو تک قبول ہو جائے اس بی بی دے دربار وچ او زکھے لوٹ لو انہاں دے مان مک گئی انہاں دے جس لئے انہاں سنے ہیں نا وے ہن مان مک گئے جھاک کے لہ گئے بھاج پئیے 9 لکھ بندہ سوچے تا مر جائے دعا کرو ایک لفظ بزرگ پڑھ دے نو لفظ آکھ لینا شالا اس گھر نو لوٹ نہ پوے جتھے چھوڑا وینا لا کوئی نہ ہو تسی آمین بھی آکھ لیندے تو او بھی تواڈی ہائے شمار ہو گیا تے ایک لفظ ہور آکھ لینا دعا کرو شالا اتھے آگ نہ لگے جتھے پیمن واسطے پانی کوئی نہ ہوئے جتھے پیمن واسطے بھی شے کوئی نہ ہوئے انہاں نہ جو آگ لگ جائے رب جانے انہاں سیزادیاں دکھے آلوس ادھے مخدرات عصمت دے خیمے اللہ تون کربلا لے جائے ادھے مخدرات عصمت دے خیمے تے ادھوں 9 لکھ بھجیا لفظ تسی آکھو کہ دے واسطے لٹن واسطے میں لفظ آکھیاں تسی چپ کر کے منہ ویکھے لوٹ پڑھنی بھی سوکھی جے لوٹ سننی بھی سوکھی اس علاقے دے قدردانوں پتہ اس سے کو لگتا ہے جے کو لوٹ پاؤندی ہے تو دعا کرو پہلی گل تے انشاءاللہ کہیں مستور نو لوٹ نہ پوے تے جے پہ جاوے انشاءاللہ او سید زادی نہ ہوئے ہائے میں صدقے جانا لٹن والے بے حیا نہ ہوئے جنہ لٹنا ہوندے اج بھی زمانے تے بعض لوگ لٹ دے بھی ہیں لیکن مستورات دا حیا کر چھڑ دیں قسمت علی دی دھی دی لوگاں ہس ہس کے لٹیا فوج بھج پئی لٹن واسطے انہاں دے ایک سردار دی بیوی ویکھیا بھی اے لٹ دین او بی بی زینب دے خیمے دے سامنے آ کے انج کر کے کھلو اس بی بی دے خیمے دی او مراٹھ چنت پی کس واسطے میں نہ لٹن دے سا اللہ تو اس لفظ دا اجر دے 9 لکھ جویں قریب آیا نا قریب تے انہاں ڈٹھا بھی یہ تو ساڈے سردار دی بیوی کتنے کے بندے ہائے کر سکتے ہو انہاں ڈٹھا نا یہ تو ساڈے سردار دی بیوی ہے ساری فوج کنڈ کر گئی او کہیں دو کہ ہائے نہ کرو کنڈ کر گیا دن سانو تیرے تو شرم آندا ہے اس ویلے زمین تے جھڑ کے آدھی ہے میرا شرم کر دیں محمد دھی دا نو کریں دا ظالمات تینو میرے تو شرم آندے اندر رسول دیا دیا اچھا مستور اتھائیں کھڑی رہی تو ایک بندہ پیچھے ہٹ گیا اس سے دے شوہر کو جا کے آدن اتھا تیری بیوی کھڑی ہے تو او لٹن نہیں دین دی اس تازیانہ اٹھایا تو بیوی دے سامنے آ گیا دکھ لگ سی عزادار نہ تڑپ سکے بیوی کو آ کے آدھے ہٹ جا آدھی یہ مر ویسا میں نہ ہٹ سا او جاکے میں تکو آدھا پیاں ہٹ ون او جاکے میں بھی آکھ دیتے مر تا سکدیاں اتھوں ہٹ نہیں سکدی ایتھے چھوڑ جاواں آنسو نکلا سی تریہ لفظ ہو ساکھے ہے مقتل حل گئی ہے بغیرت ہس کیا دے ایک گل دا جواب دے جیڑی تو نہیں ہٹ دی پئی تیڑی لگ دی کیا ہے تو سہائے کیتی آدھی ہے میری بھاویں کچھ نہیں لگ دی جیندہ کلمہ پڑھ دیں اس رسول دیاں دھیاں نہیں مرحبا اس ویلے اتنا سونا رو پہ او جیندہ کلمہ پڑھ دیں اے اس رسول دیاں دیاں اس ظالم تازیانہ اٹھایا ان دی بیوی نے ہاتھ اٹھائے اون پہلا وار جو کیتے نا ان دے ہاتھ چو خون نکل کے ڈٹھے زمین تے
پچھو تواڈی لٹی حسین رو کے فرمایا وانج ٹور وانج میرا کوئی نوریا بھلا وے تیڈا جو میں اجڑی دے پردے ودی بچے نہیں ہے میرے غازی ٹر گیا میرے جنگلہ چمان مک گئے ہٹ گئی شوہر کو آدھی کیوں آئے ظالم آدھے لٹ سا اس لفظ تو بعد تجیونا بھی نہیں چاہیے وہ آدھے میں لٹ سا کرنا کو علی دیاں دھیاں مستورہ دی اندر نہ ونجے اے بھاویں اجڑ جاویں نہ کریم بہویں نہیں تو اتھائیں روک میں آپ اندر وینیاں جیڑی شے پئی ہوئی میں چاہ کے لے آسا کوئی تو میرا جوان بھائی تڑپے گا مستورہ دیے اندر جگائیاں قیامت آئی چمویٹھ مستور دے وال کھلے ہوئے نکے نکے بالا کو بیٹھیاں روندیاں نہ دے ہار مستور دا ہی کو وینے واہ حجابا ہائے سادہ پردہ اور یقین کرے میں صدقے جاواں بی بی قبول کرے بھائی مال ہر بی بی چاہ کے دے چھوڑیا کوئی ایک تہائی کرے اس لفظ تے مال ہر بی بی دیتا ہے واس لگ دیا چادر کہنا دیتی جب تک نیزے بلندن ہر مستور دے سر تے غلاف آئی نیزے جھکے تے ول جو اٹھے کہندہ سر زخمی میں اتنا ہی ادب کر سکتا ہی کہندہ گل زخمی کسے بی بی دے ہاتھ زخمی ساریاں بیبیاں ایک کوئی وینڈ کر دیا اور اس تو بعد جو ہویا ہے نا اللہ جانے کتھو حوصلہ ساڑھے چاہ ویندے اس یہ لفظ پڑھ جانے ہیں انہا ظالمہ نے بی بی دے خیمے نو 4 پاسوں اگ لائیے سارے نہیں کر سکے ہے ناراض نہ ہونا 4 پاسوں اگ لگی یہ ویلے دی گل پہ کر دا اگ جو لگی ہے نا ساریاں بیبیاں جلدے خیمے چو نکلیاں یقین کرے لیکن مقتل دی ہر کتاب یہ دسن دی ہے ہر بی بی جو خیمے چو نکلی ہے پر جڑی اگ لگی آئی نا او غریب دی دھی دے دامن کو لگی آئی پتہ کیوں لگی آئی یقین کرے بی بی پچھا مڑ مڑ کے وے دی آئی انہاں دے وال وڈے ہیں انہاں کھول کے پردہ کیتا میرے وال چھوٹے تے اندر سجاد بھی رام ہے ایک تا میرے وال چھوٹے میں کی میں پردہ بناوا دعا میرا اندر ایک بھرا رہ گئے اکبر ٹر گیا علی اصغر ٹر گیا ہکا بچ گیا ہے جڑا جلدیاں خیمے اچھا میری سین نے بڑی مشکل نال یتیمہ کوئی کٹھا کر کے ایک ٹبے نال سمایا حمید ابن مسلم دی روایت ہے ہر ذاکر پڑھیے اسے کہ میں ڈٹھے ایک بی بی ہے شام غریبہ دے ٹائم جلدیاں خیمے دے ٹر دیئے ول پیچھا ہٹ دی ول ٹر دیئے ول ہٹ دی حمیدہ دے میں کنڈ کیتی اکھا تے ہاتھ رکھ کے آکھیا میں کہ بی بی کوئی قیمتی شے رہ گئی توڑی سین رو کے فرمایا میرا سجاد رہ گئے سالہ کہیں دو کہ جہائے نہ کرو اے آدھے بی بی تسی مستور او مرد میں مدد کراں بی بی آدھے کر مدد میں جنت دی زامینا حمید ابن مسلم مرد ہائی علماء لکھیا جلدیں خیمہ دو ٹریا تے 7-8 قدمہ تے روک گیا تے پچھا دے کیا دے ناراض نہ تھی میں بی بی آگ ڈھیرے آگ نہیں ونجن دین دی تسی گل چپ کر کے سنیے جدہ ایسا کہ نا آگ نہیں ونجن دین دی مقتل حال گئی علی دی دی فرمایا جڑا اندر ہے تیڑا لگدا جو کچھ نہیں تے میری سین کھلیاں والا تے ہاتھ رکھ کے آکھے اللہ اکبر تے جلدیاں خیمج سین داخل تھی گئی ذرا سوچو کیفیت بناؤ تو پھر ٹول پوسو اندر ہائی اگ دھوئی دھواں کاکھ نظر نہیں آندا بی بی دا واس نہیں لگیا جلدیاں خیمج سین مٹیاں تے ہاتھ مار رہے کوئی نہیں تو ان سمجھ آئی ہاتھ مریندی جلے بی بی دے ہاتھ لگے نا میرے مولا سجاد دی کانڈ تے اور رومڑ لے او سجاد فرمے دے نمہ میں ٹر نہیں سکدا چھوڑ کے لگی وان بی بی آدھی ہے جے نو ٹر سکدا میں زمین تے باندیاں ماں دی کانڈ تے سوار تھی حسین لازا پہلے میں تیرے بھرا بابے نال وعدہ کیتے میں تیری نسل بچا کے لے ویسا
شالا کہیں دکھے چ نہ رو بس ایک وین کریے جی بیٹے نو پتر کو کانڈ تے چایس جلدیں خیمے چو میری اسی واسطے بی بی نہ آکھا گیا محافظہ نسل امامت، نسل امامت دی محافظہ جناب سیدہ جلدیں خیمے چو جی میں نکلی ہے نا تے بی بی جب پتر کو چائی کھڑی آئی تے بی بی دا رخ پھر گیا امام حسین دی میت تے رو کے بیٹھی آدھی حسین بھین تے راضی رویں تائیں اکبر چائے آئی میں سجاد چاہ کے لے لیکن حسین تے اکبر چاہ کے قدم قدم تے سا کڈے میں نو چار پاسیوں بے حیا فوج وہڑ گئی ہے ایک ٹبے دے نال امام سجاد کو لٹایا تے 4 سالاں دی امام حسین دی دھی زخمی کن چادر کوئی کڑتے دے دامن نو اگ لگی ہے ماں دے کول آ کے بی بی ایک گل کیتی ہے دھی والے بندے تے نہیں برداشت کر دے رو کے دیے اماں میں کتھے سواں لفظ سادہ ہی تائیں چپ کر گئے ہو بی بی آدھی اتھے ریت دا تکیہ بنا تے سام پو آدھی کیویں سما میڈا اے کن بھی دکھ دے اماں میڈا اے کن بھی دکھ دے بابے دے قاتل دی زور دی لہائے اماں میرے دوویں کن دکھ دے سین فرمایا جی میں سم سکتی ہے سم ادوں میری سین دی اکھ لگی بس اسے ویلے دا ایک وین سن لو رسول دی بیٹی نے جنگلاں دے وچ ایک سڑی ہوئی چوب چا لی او صدقے جاواں روز ایو ذاکرین تس اے بی بی دی محنت جدن پڑھو گل نویں لگ دی ہے سڑی ہوئی چوب چا کے پیو نال نہ بولن والی کھڑی دی ہے الحافظ والحفیظ الحافظ والحفیظ پہلی دفعہ کہ اس الحافظ والحفیظ مالک فرمائے ملائکہ عبادت چھوڑو پیو نال نہ بولن والی جنگلاں دے پہرے کھڑی رہندی صدقے جاواں پھر دوسری دفعہ میری سین فرمائے الحافظ والحفیظ وسدا ویلا یاد آیا شالا بخت والے بندے کدی نہ اجڑن وسدا ویلا یاد آیا فرات دمو کر کے دیے عباس میں پارے دیندیاں تڑپی غازی دی لاش کٹیاں رگاں چ آواز آئی ہے مولا اجازت دیویں آ بہن جنگلاں چ پہرے نہ دے سونا رو پیو ایک وین دی اجازت دین دیو سارے عزادار بجھولی بھر کے لے جاؤ مظلوم امام دے دروازے تو 3 دفعہ کی اصل حافظ والحفیظ جناب فضا روندے پیچھے ہٹائے علی دی دھی اجڑ گئی ہیں او سامنے نگاہ کر کوئی گھوڑے سوار ماں دی جھولیاں لائے لفظ سنے دے او کوئی گھوڑے سوار ہے سدھا تیرے جلدی خیمہ دٹو میری سین رو کے فرمائے ماں انہوں روک میں یتیم بڑے اوکھے کٹھے کی تے ٹر گئی جناب فضا بی بی آدھی سوار رک جا نہیں رکیا سوار بی بی رو کے فرمایا صبح دے جو لٹ دے ہو ساڑا جرم تا دسو اور رومن لے ہو سوار نہ رکیا علی دی دھی فرمایا اما فضا جے نہیں رکتا تو پہرا چڑے میں آپ روک لینی ہوں یقین کرو ادو مولا علی دی دھی کھلے ہوئے وال تے اوکھا ایڈا ویلا 9 بھراواں دی مکی گئی نیڑے آ کے آدھی سوار رک جا میں نبی دی دھیاں روڑا لیوں نہیں رکیا سوار بی بی لے جا بدل کے آدھی رک جا میں بطول دی دھیاں کوئی تہائے کرسی جائی نہیں رکیا سوار 3 لفظ میری سین فرمایا روک جا میں نجف دے والی دی دھیاں سونی ہائے کی تجھے نجف دے والی دا نام آیا پھر بھی نہیں رکیا ہون میری سین نو جلال آیا یقین کرے آئے اگا ودیے میری سین اکھاں تے ہاتھ رکھیا دعا گھوڑے دی لگا میں جپایا رو کے آندھیے روک جا میں غازی دی بھینا عباس دا نام آیا روڑ لیوں سوار دا متھا کوچ دے آیا بی بی تھک نہیں گئی دوات ڈسیا کہنی بھینے بی بی آدھیے المال غازی دی بھینا
پتھر دل تتوادہ کوئی نہیں بیٹھے ترو منواتے ہو سوارا دے نراز نوے بڑا سونا نا چاہیے وات نسیا تری دفعہ سوار پوچھے بی بی لگام چوات گڑ کے آدھیے وال جو پوچھ دے میرے غازی دا کے لگ دے علی منہ تو نکا بھٹا کے آدن سنیان تیڈی آل حافظ دی حکال وہ بچڑا جدا وچ نجف دے گئیے میں سمجھ گیا موقویر گئے تائیں پہرے ڈیندی پئیے علی رو کے ادر تروٹ مان گئے اے سویران دے تائیں بن وچ راندی پئیے آخری وین دعا وست ہاتھ اٹھاؤ منگو دعا میں بی بی زینب دا سب تو اوکھا اجڑیا ویلا پڑا علی گھوڑے تو لٹھین پہلے نوہ ملیاں وات دھیاں ملیاں جڑلے پوتریاں دیواری آئیے پہلے او بی بی آئیے جندے نہ پیکے بچے نہ ساورے ہون بول کے جواب دیو کیڑی دھی دیواری ہون آئیے 4 سالم دی سکینہ نیڑے آکے آدھیے او مومنہ دا امیر غریب دی دھی دا سلام علی یادن گل کیوں کیتی آدھیے بابا آج پک لگ گئی ہے اپنی دھی اپنی ہوندی ہے ہون تیری دھی ہے ککل ماری ہے تو نجب چھوڑ کے آیا ہے میں دیگرل سڑیم دی رہی ہے دادا میں پہلی ذرہ بچہ لگئی دادا یا میں دوئی ذرہ بچہ لگئی ہے علی گھوڑے تو لہ آئے شین سکینہ نو جھولی جپا کے آدھر کچھ نہیں پوچھ دا ہکے گال دا جواب دے تم موقع دی گوائیں تیڑا پیو کی میں مریم داری ہے رو کے آدھیے کے ڈسا پہلے زخمی کانڈتے او سزانو رکھیا وال ظلفہ وچا ہاتھ پایا وال کاڑ کاڑ سائیاں ہائے تیرا واری میڈے پیوتے خنجار چلایا بی بی آدھیے ہوندی تیروی ذرہ بتے میں اجڑی ہوندے خنجار دے ویچا ہاتھ پایا کوئی پتہ نہیں زندگی دا آخری وین کردہ جدہ سین سکینہ دادے نال اگل کیتیے جناب زینب گاودیے رو کے آدھیا میرا امیر بابا پوتری دا ارمان سنیائی تینو اپنا دکھ سناوا علی آدھر کیڑا دکھ آگیا آدھیے عباس دا قاتلہ میرے خیمے وچا بہت دیر کھلوتا ہائے ریا تیڑا کے نگیا زامنا ہائے پردیاں دا میں تو تنزیہ پوچھ دا ریا اکبر دا قاتل اوندی ماں دے سامنے خدایا ہاتھ بلند کرو دعا وسط انہ روندی اکھا نال پہلی دعا منگے خدایا ساڑے امام نو اذن ظہور عطا فرما میرے بھائیاں دی صف ادا قبول فرما جیڑا جیڑا عزادار آگ کے بیٹھے خدایا سب نو عظیم اجر عطا فرما انہ مومنین دے گھران دیا پرشانیاں اس گھر دیا پرشانیاں تو دور فرما تینو واسطہ تیری عزت اور عظمت دا جے خالی ٹر گئے تیری شان دے خلاف ہے جی ٹھیک خدایا تینو واسطہ آل محمد دی عزت اور عظمت دا بالخصوص تینو جناب سیدہ دے شام غریباں مکیوں یا مانا دا صدقہ جس جس مومن نے مشن معاونت کی تھی دعا کرو انشاءاللہ کسی بہن دے مان نہ مکے آدھیا عباس دا قاتل میرے خیمے وچ باؤندے رکھلوتا ریا تیڑا کے نگیا زامنا
ہائے پردیاں دا میتھوں تنزیہ پچھدا ریا چلو ایک وین ہور کردہ چار پاسے آگ لگی ہوئی ہے تے شبیر دی دھی ٹریے چاچے دی لاش تو ابا دی لاش تے آکے روم دی ہوئی بہ گئی ہے ادھے چاچا آنے در گئی ہے اسے اجڑ گیا ہے تقدیر رنگا بدلائے اٹھ دیکھ غازی او میڈیاں پھپیاں دے انہا الٹے ہاتھ میرا اللہ جس مومن اس مشن نے معاونت کیتی ہے جس جو دیتا ہے خدایا تو سب دا رزق وسیع فرما مومن مخصوص نو خدایا صحت کلی عطا فرما میرا اللہ جتنے مومنین پریشان حال بی بی زینب دی پریشانیاں دا صدقہ پریشانی دور خدایا تین واسطہ آل محمد عزت اور عظمت بزرگانو یا ہور جڑے مومنین اگر کوئی تکلیف ہے کوئی ماں کوئی بہن کوئی بیٹے یا جنہ دے گھرج کوئی تکلیف ہے کسی نے خدایا بی بی زینب دی تکلیفاں دا صدقے تکلیفاں دور فرما بیمارانو صحت عطا فرما مقروضین دا قرض خزانہ غیب تو ادا فرما آل محمد دا دکھ اس قوم نو نصیب راوے خدایا ساڑے وارث امام نو اذن ظہور عطا فرما آمین روندی اکھا نہ لگنا خدایا موت تو پہلے امام حسین دی قبر دا زوار بنا موت تو بعد انہاں دی شفاعت نصیب فرما تین واسطہ آل محمد دا تین واسطہ اپنی عزت دا خدایا باران رحمت دا نزول فرما الہی بحق محمد وعلی والفاطمہ والحسن والحسین وبحق جمیع اولاد الحسین وبحق جمیع شہداء کربلا خصوصاً حضرت ابو الفضل العباس مجلس دا ثواب بانیے مجلس دے والد مرحوم اور جملہ مرحومین دے روح نو اشال فرما اللہم تقبل منا انکا انت السمیع بے فضل